السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج کی گفتگو کے اندر جڑی بات ذکر کرنا چاہنا وہ یہ ہے کہ محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کریم نے بہت زیادہ معجزات عطا کیتے۔ انہاں دے اندروں ایک معجزہ ہے کہ پانی دا جاری ہو جانا، کہ نبی علیہ الصلوۃ والسلام ایک دفعہ مقام زورات سی، اثر کا وقت ہو گیا، صحابہ اکرام نے پانی لبن کی کوشش کی تھی لیکن پانی نہ لبیا۔ ایک دے صحابی دے برتن دے وچوں تھوڑا جا پانی ملیا تو نبی علیہ الصلوۃ والسلام نے ایک برتن دے وچ وہ پانی ایک برتن دے وچ پا دیتا تے نبی علیہ السلام نے اپنی انگلیاں اس دے اندر رکھیاں تے نبی علیہ الصلوۃ والسلام دی انگلیاں دے اندروں پانی جاری ہو گیا۔ انج رب الرحمان نے چشمے پانی دے جاری کر دیتے۔ یہ محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا معجزہ سی۔ اللہ کریم پیغمبر دے معجزات نوں سمجھن دی